نہیں آندا کائنات دے لوگو انہاں اکھاں دی قدر پوچھنی ہوئے اس احسان دی قدر پوچھنی ہوئے اس اندھے نمینے دے کولو پوچھیا کر جنوں اکھاں مل گئیاں لیکن روشنائی نہیں ملی ہے اور اللہ نے نعمت عطا کی دی ہے پھر اللہ نے احسان کیتا ہے سورج چڑھا چھڑیا سورج آ گیا اے لٹ آ گئیاں اے اللہ نے احسان کیتا ہے انہاں اکھاں دے نال دیکھے دے جاؤ تے پھر اللہ رب العالمین نے ساڈا دل بنایا اوے جویں ساڈیاں اکھاں دو اللہ نے چہرہ بنایا سانو دیکھنے واسطے دو اکھاں عطا کیتیاں اللہ نے دل بنایا دل دیاں بھی دو اکھاں بنائیاں تے انہاں اکھاں دی روشنائی نو اللہ رب العالمین نے بنایا ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بنایا ہے تے میرے پیغمبر نے جس دل وال روشنائی دیتی ہے او دے وال گمراہی دے اندھیرے ختم ہو گئے جس دل اندر میرے پیغمبر دی محبت آئی ہے اللہ نے ادھر روشنائیاں کر دیتیاں جس دل اندر میرے پیغمبر دی محبت آئی ہے اوے جس دل اندر میرے پیغمبر دا پیار آیا اوے جس دل اندر میرے پیغمبر دی قدر آئی ہے اوے جس دل اندر میرے پیغمبر دی محبت آئیے اللہ نے اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوان اللہ فرماندے نے سونےو اسی تواڈے صحابہ دے اوتے راضی ہو گئے ہیں تواڈے اوتے بھی راضی ہو گئے ہیں تواڈے صحابہ دے اوتے بھی راضی ہو گئے ہیں اس واسطے اللہ رب العالمین نے میرے پیغمبر نو ساڈے اندر نازل فرمایا کیسا پیغمبر ہے جدوں تک میرا پروردگار بلائے نا میرے پیغمبر اونی دیر تک بول دے نہیں اوے جدوں بولیا خدا دو نبی بولیا اوے جدوں بولیا خدا دو نبی بولیا ایک حرف وکھولو ایک حرف وکھولو کدی نہیں بولیا جدوں بولیا خدا دو نبی بولیا اللہ رب العالمین نے میرے پیغمبر نو شانت عظمتاں عطا کیتیاں اللہ رب العالمین نے میرے پیغمبر دے بارے اندر ارشاد فرمایا کہ نہ دے لوگو اسی تواڈے اوتے احسان کیتا ہے اسی تواڈے اوتے احسان کیتا ہے تواڈے اندر رسول بھیجیا ہے تواڈے اندروں جیڑا تانوں ساڈیاں ایتاں پڑھ پڑھ کر کے سناندا ہے پھر میرے پیغمبر نے ایتاں سنائیاں لوگاں نو گمراہی دے اندھیرے والوں دور کیتا اور میرے پیغمبر نے پھر کیتے لوگاں نو واز کیتا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام سفر دے اندر بھی ہوندے سن لوگاں نو تعلیم دیا کردے سن لوگاں نو دین دی بات سنایا کردے سن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن سفر دے اندر جا رہے نے ایک عربی آیا آ کر کے میرے پیغمبر دی اٹھنی دی مہار نو پکڑ لیندا ہے تے میرے پیغمبر نو آ کر کے کہن لگیا اخبرنی بما یقربنی من الجنت وما یبعدنی من النار اے اللہ دے پیغمبر مینوں کوئی میرے نال ایسی رہنمائی کرو کوئی مینوں ایسی دین دی معلومات دسو مینوں ایسیاں گلاں دسو اللہ مینوں جنت دے قریب